مشکل کشا بنایا ہے علی علی ہی نہیں ہے اگر مدد نہ کرے رنگ گلے تر دیکھ لیتے ہیں نظام انجم رنگے گلے تر دیکھ لیتے ہیں بہاروں کا ہے عنوان زور حیدر دیکھ لیتے ہیں علی کو دیکھنا چاہتے ہیں جب دوش پیغمبر پر تو ہم قرآن پر قرآن رکھ کر دیکھ لیتے بے شک بے شک بے شک او دی کو نہیں تے ہے او دی
شکل تے لعنت خدا دوزخ چ پے جی دی یاری تے یار دے نال لگی تاڈی سونی رسول فرمایا ہے اللہ دی
खुशियां मनाओ खुशियां मनाओ लेके पैगाम सुने रब दा लेके पैगाम सुने रब दा ओ मेको जबरील आवेरा So
علي علي.